اچھا، دسدے جائیے کہ جتھے کوئی 90% لوک خوش ہن، اوتھے کوئی 10% لوک مختلف حیلے بہانیاں دے نال اس پیس پراسس تے، اس کوریڈور تے اعتراضات وی اٹھا رہے ہن۔ جیہدے توں وڈا سب توں ایہہ اعتراض ایہہ اٹھایا جاندا ہے کہ نوجوت سنگھ سدھو اپنی سیاست نوں سدھا کرن لئی ایہہ مذہبی ٹول استعمال کر رہی ہے اور پاکستان دے نال مل کے اوہ اپنی سیاست نوں اگے لیانا چاہ رہی ہے۔ سو ساڈے دیکھن دے وچ اگر کسے دی سیاست ایسی ہے کہ اوہ سیاست راہیں دونوں ملکاں دے وچکار اور دنیا بھر دے وچ بیٹھے پنجابیاں دے وچکار کوئی پیار تے محبت دا، کوئی اگے اوہدے نیڑے آن دا موقع ملدا ہے، تے اس توں وڈی سیاست، سوہنی سیاست ہور کیہڑی ہونی ہے؟ اور سانوں اج لوڑ وی اسے سیاست دی ہے کہ دونوں ملکاں دے دونوں سائیڈز توں ایہہ بالکل سانوں اس نوں اگے چیزاں نوں لیانا چاہیدا ہے کہ جنہاں نوں اسیں درمیان وچ رکھ کے دونوں ملکاں نوں نیڑے کر سکیے۔ بالکل جس طرح باجوہ صاحب تسیں دس رہے ہو کہ دونوں ملک اس راہیں اپنے قریب آن گے۔ پاکستان نوں ہن اوہ ویلا آ گیا ہے کہ ایہناں نوں اپنے چھوٹے موٹے جنے وی جھگڑے ہے نیں، جیہڑا جیہڑا وی کوئی مسئلہ ہے، مسئلے اونا چر ہوندے نیں جنا چر بندہ اوہنوں نبیڑنا نہیں چاہندا۔ جدوں نبیڑن تے آ جائے تے دنیا دا کوئی مسئلہ نہیں جیہڑا حل ہووے۔ انڈین سرکار نوں وی چاہیدا، ساڈی نوں وی، کہ ایہناں نوں بہہ کے اک دوجے دی گل سنن۔ پاکستان نے بار بار اوہناں نوں آکھیا کہ آؤ بہہ کے گل کریے۔ اوہناں نوں وی چاہیدا کہ کھلے دل نال، کھلے حوصلے نال آکھن، آؤ جی گل کرو۔ اور ایہہ جیہڑے مسئلے نیں اوہنوں ضد نہ بنان اور ایہناں نوں حل کر لین۔ ایہدے نال کی ہوئے گا؟ جنتا، خدا دی مخلوق مرنوں بچے گی اور ملک تجارت کرن گے، خوشحالی آئے گی۔ جیویں یورپ دے ملک نیں، اک ملک چوں بھجدی جاندی گڈی دوجے ملک چ ٹر جاندی اے۔ تے جناب، تے ایتھے جناب ساڈا ایہہ حال اے وی کہ ساڈی سمجھوتہ ایکسپریس سویرے 6 ویلے لاہوروں چلے تے عشاء ویلے اٹاریوں ٹردی اے پراں، یا اوتھوں ہی واپس آ جاندی اے، جو وی۔ تے جیہڑا بندہ سویرے لاہوروں نکلدا کہ میں انڈیا چلیاں، اوتھے اوہ کلیئر ہوندیاں ہوندیاں شام پے جائے۔ مطلب ایہہ بڑے افسوس دی گل اے۔ اج دی جدید دنیا دے وچ ایہہ بڑی شرم والی گل اے۔ تے ایہدے واسطے سانوں چاہیدا اے کہ اسیں اگے ودھیے، دوویں ملک اگے ودھن، اگے ودھ کے اپنے مسئلے حل کرن۔ ایہہ ہی ساڈے مسئلے دا حل اے۔ اور میں سمجھنا ایہہ لانگھا اوہدے واسطے بڑا وڈا اک نیک اک فال ثابت ہوئے گی۔ اور جو سدھو صاحب نے کیتا اے، میں سمجھنا کہ اوہناں نے بہت ہی اچھا کم کیتا اے۔ اوہناں نے بابے گرو نانک دیو دا لانگھا کھولن دی گل کیتی اے۔ جتھوں تک سیاستاں دی گل اے، اوہ ظاہر اے سیاستدان نیں تے اوہ ہر ملک دے وچ اپنا اپنا سیاستداناں دا، اوہ دوجے سیاستدان ایہنوں وی کوئی چنگا کم کرن تے اوہناں نال اگے لنگھ جان گے۔ ہاں جی، تو اس واسطے ایہہ کہنا وی جی فلانا اس طرح کر رہیا تے سیاست چمکا رہیا۔ اگر دنیا دا ویکھو اصول ایہہ ہے کہ اک بندہ اک چنگا کم کردا ہے، اک بندہ راہ چ نلکا لواندا ہے، تسیں راہ چ موٹر لوا دیو، تیجا بندہ راہ چ تالاب بنوا دے، ہیں جی، چوتھا بندہ راہ چ کالج بنوا دے، پنجواں یونیورسٹی بنوا دے۔ تو مطلب ہے کہ بھلیائی دے کماں چ ودھ کے اگے آؤ۔ ایہی زندگی دا حل ہے، ایہی مسئلے دا حل ہے۔ ایہدے توں بغیر اسیں سمجھدے ہاں زندگی دا کوئی فائدہ نہیں۔ اصل زندگی دا مقصد ایہہ ہے کہ دوویں ملک اک دوجے دا گل چٹ کے پیار محبت نال اک دوجے دے نیڑے آؤن۔ اصل سنیہا وی ایہہ ہے کہ جو ساڈے صوفیاں نے دتا، جو ساڈے گروآں نے دتا اور جو پنجاب the culture ہے، اوہ ہے کہ رل کے رہنا۔ پارٹیشن توں پہلے سارے ایتھے رل کے رہندے سن۔ اکٹھیاں جھمراں، اکٹھے ہنجو، اکٹھے ہاسے، ایہہ سب دے سانجھے ہوندے سن۔ اور اج وی ایہہ دونوں ملک جو پنجاب نوں ونڈ کے انڈیا اور پاکستان ایہہ بن گئے نیں، اس نوں اسیں تسلیم کردے ہاں، دونوں سائیڈ دے پنجابی اس نوں بالکل تسلیم کردے نیں۔ لیکن اس طرح ایہہ ہے کہ پنجاب نوں اک خون دی ندی ایتھے ہر 10ویں سال اوہ نہ وگائی جاوے۔ اور ایہہ جیہڑا پیس پراسس ہے اس کوریڈور دے تھرو، اس نوں بالکل توڑ چڑھنا چاہیدا ہے، کیونکہ تسیں ہن دونوں ملک لڑ نہیں سکدے۔ ایہہ تسیں ذہن دے وچوں کڈھ دیو کہ تسیں لڑ پوو گے۔ لڑنا اودوں ہوندا ہے جدوں تسیں اٹامک پاورز تہاڈے کول نہیں ہوندیاں۔ اس ٹائم تہاڈے کول اٹامک پاورز ہن، تہاڈے کول افرادی قوت دی لڑائی نہیں ہے، تہاڈے کول دونوں ایٹمی طاقتاں تسیں رکھدے ہو، اور ایہناں ایٹمی طاقتاں دا نقصان تہانوں دوناں دیشاں نوں تے ہونا ہی ہے، باقی دنیا نوں وی اس دا نقصان اوہ بالکل ہو کے رہنا ہے۔ اور ایہدے اگے اسیں اک جیہڑا ایہدے وچ حکومتاں دا کردار دے نال نال جیہڑے باقی لوک ہن، نفرتاں پھیلان دے وچ اپنا کردار ادا کردے ہن، اوہناں دی نندیا کردے آں کہ اوہ اچھے نوں پھیلان، اچھائی دی گل نوں اگے ودھان۔ اور خاص کر جیہڑا انڈین میڈیا ہے، انڈین میڈیا نوں ایہہ سوچنا چاہیدا ہے کہ اگ لا کے، میڈیا دا کم ایہہ نہیں ہوندا کہ تسیں اگ لاؤ، میڈیا دا کم جسٹ خبر دینا ہوندا ہے، اور اوہدے وچ جیہڑی فیچر رائٹنگ ہے، باقی جتنی مضمون نگاری ہے، اوہدے راہیں جتنا دانشور طبقہ بیٹھا ہے ایدھر اودھر دا، اوہناں نوں آپسی پیار ودھان دی لوڑ ہے۔ جس طرح باجوہ صاحب دس رہیا سی کہ تجارت کران دی لوڑ ہے۔ اک چھوٹی جیہی مثال دے کے اس گل نوں ایتھے سمیٹاں گے کہ Indian pilot Pakistani air force گرا دیندی ہے۔ 3 دن ساڈے چینلز تے، انڈین چینلز تے کوئی خبر ترقی دی، ایجوکیشن دی، ہیلتھ دی، انفراسٹرکچر دی، سائنس دی، ٹیکنالوجی دی، اوہ خبر کوئی دونوں دیشاں دے سینکڑوں جتنے ہن ساڈے ایتھے چینلز، اوتھے نہیں چلدی۔ صرف اک پائلٹ دا گرایا جانا، پائلٹ نوں گھر بھجوایا جانا، ایہہ خبر سانوں ملدی ہے۔ سو میڈیا نوں کجھ پازیٹو چیزاں ول، اوس ول آنا چاہیدا ہے۔ اس نفرت دے ودھاوے دے وچ اوہ ہور لوک بہت ہن، اور میڈیا تے جیہڑا پڑھا لکھا طبقہ بیٹھا ہے، اوہنوں ایہہ گل ضرور سوچنی چاہیدی ہے۔ اور اس حقیقت نوں، اس حقیقت دے اپر امن دی جیہڑی اساری ہے، اوہدے وچ اپنا کردار ادا کرنا چاہیدا ہے۔ اور ایہہ پہلا سٹیپ ہے، اس توں اگے دے ہور کئی دیشاں دے وچ، سوری، اس توں اگے ہور بہت سارے سٹیپ لین دی لوڑ ہے۔ جس طرح سکھ دھرم دے ایتھے مقامات ہن، ہندوآں دے وی ہن، بدھسٹ دے وی ہن، اوہناں نوں وی اسے طرح پریونٹ کرن دی لوڑ ہے، اوہناں نوں وی ایہہ سارا کجھ اوہناں نوں کر کے دین دی لوڑ ہے۔ فیر ہی ایہہ تسی اک رواداری، جتنے وی بین المذاہب رواداری ہے، اوہ اس خطے دے وچ قائم ہوئے گی۔ اور ایہی اصل پنجاب ہے، ایہی اصل پنجاب دا حسن ہے۔ جیوندے وسدے رہو۔ ایہدے نال ہی اجازت دیو۔